نہ روے، تیرا خانہ خراب ہوئے۔ تینوں میں کی آکھیا سی وے، توں مینوں مروا دتا، توں کاہدا سائیں ایں وے؟ تیرے سائیں دی وی ایسی دی تیسی، تیرے پچھے لگ کے میرا بیڑا غرق ہو گیا اے وے سائیں۔ سارے کہندے نیں کہ سائیاں دی گل قبول ہوندی اے، پر کتھے؟ ایتھے تے سائیں نے مینوں ڈبو دتا۔ میں مر جاواں، تیرا ککھ نہ رہوے۔ میں تینوں کہیا سی ملتان سلطان تے لا دے، پر نہیں، توں تے مینوں ڈائریکٹ کہیا کہ کراچی تے لا دے۔ بابر اعظم تھے نا۔ ہائے۔ بابر اعظم۔ وے تیرے اوسے بابر اعظم نے میری لاش کر دتی۔ اج تک کھڑا رہیا بابر اعظم۔ ویکھ، صرف کھڑا ہی رہیا اے، کیتا کچھ نہیں۔ شبیر وی کھڑا رہیا، شبیر وی۔ ہائے، وے تیرے جیہے سائیں پچھے لگ کے میری مت وج گئی۔ میں بڑا پہنچیا ہویا اے۔ کتھے پہنچیا؟ میری گل، میں تیرا وی میچ جتدا اے، اوہ جتدا نہیں۔ تے ایہہ کیوں نہیں جتیا؟ تہاڈے نصیب بھیڑے۔ ہائے وے میرے نصیب تے تیرا ایسی دی تیسی۔ مرے توں، تیرا نصیب تیرا پھٹ جائے، تیرا کھا۔ اوئے، اک منٹ، اوئے، اک منٹ، اوہ کیوں مار رہی؟ لے، ہاں، ہائے، تسی وچوں ہٹ جاؤ۔ میں دس تاں سہی گل کی؟ مینوں بچاؤ، مینوں بچاؤ۔ او تینوں بچاؤ، توں سرمایہ ایں، تینوں بچاؤ۔ رولا کی اے؟ دیکھو نا، ایہنے زیادتی کیتی، ایہنوں سارے کہندے نیں۔ ایہنے زیادتی کیتی؟ ہاں جی۔ توں تاں سائیں ایں، توں زیادتی کرنا؟ ہائے۔ میتھوں نہیں ہوندی، آپے ہو جانی۔ فیر تیرا ککھ نہ رہوے۔ حال دس، ہویا کی؟ ہائے، ویکھو، میری گل سنو، میرے نال ایہنے زیادتی کراتی۔ او رو تے نہ، گل دس کی ہویا؟ ہونا کی، میں ایہنوں کہیا سی ملتان سلطان تے لا دے میچ، پر ایہنے کہہ دتا کہ کراچی تے لا دے، تے ہائے، مارے گئے۔ بھائی جی، بھائی جی، بابر اعظم کھڑا اے۔ او یار، بابر اعظم کھڑا اے، لیکن اوہ کہندی ملتان سلطان تے، توں اوہنوں کراچی دا مشورہ کیوں دتا؟ بابر اعظم اینڈ تک کھڑا رہیا۔ اوہ اینڈ تک کھڑا رہیا، جتیا تے نہیں نا؟ جتیا نہیں جی۔ نہیں، بس، ایہدا ایہی مسئلہ سی۔ مینوں پچھ لے، تیرا کوئی اپنا اس کھیڈ دا کوئی تجربہ ہے؟ جی، جی، ہاں جی، بڑا ہے۔ ایہہ پہلے کھیڈیا توں؟ ہاں جی۔ کی کھیڈیا؟ میں گلی ڈنڈا۔ توں جواب کرکٹ رہیا تے کھیڈدا گلی ڈنڈا رہیا۔ اوہ نہیں۔ نہیں، بس توں دس، تیرا کوئی تجربہ ہے، توں کھیڈیا نہیں؟ میرے بڑے بڑے تجربے۔ کی کھیڈیا؟ پٹھو گرما گرم کھیڈیا۔ بیڑا غرق، جے پٹھو گرما گرم کھیڈیا، میں اوہ پچھدی پئی، اوہنے کرکٹ دا تینوں مشورہ منگیا تے توں تاں پٹھو گرم گیم کھیڈدا رہیا۔ ہور کی توں کھیڈدا رہیا؟ ہور میں بڑا کجھ کھیڈدا رہیا۔ اوہ کی کھیڈدا رہیا، دس تاں سہی۔ تے میں تینوں کس طرح، توں وچارے دے پیسے رواتے سارے سارے؟ ایہنے میرا بیڑا غرق کرا دتا۔ میں سوچیا سی کل آخری تاریخ اے بل دی، بل جو مکاواں گے، ایہنے کہیا سی ڈبل ملن گے۔ کیہڑے ڈبل ملے نیں مینوں؟ او بھائی جی، ایہہ دسو۔ تینوں کنے مشورہ دتا سی کہ توں ایہہ سائیں کولوں مشورہ لے؟ لو جی، سارے کہندے نیں کہ سائیں سیانے ہوندے نیں۔ واہ، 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 تیرے وی صدقے جاواں، بندہ ڈبل ایم اے کر کے سائیں ہوندا اے۔ اوہو، تسی سمجھے نہیں، سارے کہندے نیں کہ سائیں لوک دی دعا لے۔ ہائے، میں سوچیا کہ سائیں دی دعا کامیاب کرے گی۔ ہن سائیں دی دعا نہ لے، ہن کسے کول پیسے لے تے بل تار۔ ہیں؟ نالے توں کیوں میچ لان نئیں؟ تینوں پتہ نہیں بھئی چل پی ایس ایل چلدا پیا، 7، ماشاءاللہ ساڈا تاں خوبصورت میچ ہو رہے نیں، ہار جت تے ہوندی اے۔ لیکن توں پہلے ویکھ تے لیندی بھئی کیہڑی ٹیم چ کیہڑا کھلاڑی اے۔ ہن میں کی ویکھدی؟ ایہنے سدھا کہہ دتا جی بابر اعظم کھڑا اے۔ کھڑا اے، تاں وی کراچی جتنا۔ ہاں، واہ۔ تاں وی کراچی جتنا۔ کراچی یار، چار میچ ہار گیا۔ فیر اوہنوں کراچی دا مشورہ دے۔ بھائی جی، بابر اعظم کھڑا اے۔ او یار، بابر اعظم کھڑا اے، اسی کدوں کہنے بابر اعظم کتے بیٹھا اے؟ بابر اعظم واقعی کھلوتا اے، ساڈے پاکستان دا کپتان اے، شان اے۔ ایہہ وکھری گل اے، کدی کدی بیڈ لک ہو جاندی اے۔ ایہہ ہندوستان کوئی جت کے آیا بابر اعظم۔ ہاں جی۔ ہاں، ہاں، ہاں۔ کنے سوہنے میچ جت کے آیا۔ بالکل۔ بس توں لانا سی، تیری قسمت اے۔ سارے واری جت کے آیا، پر اوہنوں جدوں پتہ لگا کہ عالیہ نے لانا اے، تے ہار ہی جاؤ۔ تہاڈے نصیب۔ او یار، توں نصیب، توں مشورہ دتا کیوں؟ بالکل۔ کیوں دتا توں مینوں مشورہ؟ تسی پچھیا، کون جتنا؟ میں کہیا کراچی جتنا، بابر اعظم تھا۔ ہاں، بڑا کہندے کراچی کنگ۔ میں تاں سنیا سی کنگ ہون گے، صرف وجان والی کنگ نکلی۔ بہت اچھے۔ دیکھو نا، تسی سائیاں کولوں نمبر پچھدے او، سائیاں کولوں میچ دا پچھدے او، جدوں سائیاں کولوں پچھو گے تے فیر تہاڈے سائیں تہانوں اسے طرح ہی مارن گے کہ جدوں میچ ہارو گے۔ ایہہ پہلی گل تے کہ میچ لانا نہیں چاہیدا، جوا کھیڈنا نہیں چاہیدا، ایہنوں انجوائے کرنا چاہیدا اے۔ اپنے ملک دے پلیئراں لئی، اپنے ملک دی کھیڈ لئی، اپنے ملک لئی دعا کرنی چاہیدی اے۔ چل، ہن معاف کر۔ چل، اگلی دفعہ مینوں کجھ صحیح دسیں۔ تہانوں نمبر دیواں، نمبر؟ وے دفع ہووے، تیرا ککھ نہ رہوے، نمبر مینوں جوئے پاسے لائی جانا ایں۔ کیہڑا نمبر دینا جی؟ میں اپنا نمبر دینا۔ لکھ لعنت، تیرے نمبر جوگی رہ گئی آں، خانہ خرابہ۔ اک تاں مینوں میچ توں روائی، ہن کجھ ہور کرن نوں پہلے ویکھ رہے او۔ ایہہ تسی نہ وچ آندے تے اج ایندی ہار گئی سی میرے ہتھوں۔ اچھا عالیہ، دساں کہ توں اوہنوں سائیں سمجھ رہی ایں، اوہ تیرے سر دا سائیں بننا چاہندا۔ میرے سر دا سائیں، میں سر توں مار کے سٹنا نے آ۔ یار، ویسے ایہو جیہا کھاونا چنگا نہیں ہوندا۔ کیا کہنے سردار صاحب، کی چاہندے او؟ گھنٹے بعد تیری گل دی تینوں سمجھ آنی، اوہنے کہیا کی۔ ایسے لئی۔ اچھا جی۔ مینوں سمجھ جلدی آنی چاہیدی۔ جنی سردی پے رہی نا، میرے ورگا وی تہانوں نہیں لبھنا۔ سن لو، ایہہ سائیں جے میرے ورگا وی نہیں لبھنا تہانوں۔ ایڈا منہ تیرا۔ میں میں اوہناں نوں صحیح مشورہ دتا سی، میں ایہناں نوں کہیا سی ملتان شتان لا لا، تے فیر؟ اسلام آباد نوں نادری لا لا، ایہناں نوں غلط سمجھ لگی اے۔ تے فیر کی سمجھ کے اوہناں نوں لگی اے؟ ایہناں نے کراچی لا دتا اے۔ ایہہ کراچی کیوں لاتا اے؟ میں ایہناں نوں کہیا سی میں کراچی ہونا اے، لائیں ملتان شتان۔ اوئے ہوئے، اوہنے تینوں کہیا کہ میچ جیہڑے نیں سارے کراچی ہونے نیں، لائیں ملتان سلطان۔ ہاں جی۔ اچھا۔ آہو۔ تے ایہدا ہن کی مطلب اے؟ ہیں؟ او سائیں، توں کی؟ میں سائیں نہیں، ایہہ سائیں۔ ہاں، ہائے وے میں سائیں آں، تیرا ککھ نہ روے۔ 1 منٹ میں پنج گالے کر جاواں تے توں مینوں سائیں کہن ڈیا ایں۔ ایہہ ویکھ لیا سردار صاحب۔ بڑا تیرا صاحب، 1 منٹ چ پنج گالے کر چھڈی۔ اور میرے خیال ڈرامہ شروع ہو گیا جی، انٹری آ رہی اے۔ ہاں۔ ہیں؟ چل معافی دے دے، معافی دے دے۔ معافی دے دو۔ معافی۔ چل میرے ولوں معافی، دفع۔ جنا توں مینوں ایہناں نے ماریا نا، 1000 روپیہ مینوں پٹیاں تے لانا پینا۔ کیہڑیاں پٹیاں نے، تینوں کہاڑے نال ماریا یار۔ دفع اوپر۔ واہ، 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 واہ۔ یار، میں تینوں عالیہ کولوں معافی دواتی نا۔ جی، جی۔ اگوں توں کسے نوں میچ دے بارے نہیں پچھنا، فلانا میچ لاؤ یا فلانا میچ لاؤ۔ ٹھیک۔ ٹھیک اے نا؟ جی۔ سوری کر لین، معافی منگ لے۔ سوری جی، سوری۔ ہاں، بس ٹھیک اے۔ ہاں، I'm sorry. دا بھرا۔ چل، میرے نال ہتھ ملا لے۔ مار، مار، میرے نال ہتھ ملا لے۔ سردار صاحب نال، سردار صاحب نال۔ انج، ایہہ ہوئی نا گل۔ چل۔ چلو، ٹھیک ہو گیا۔ اچھا، چلو، منا لو یار، معافی۔ چل، ٹھیک اے۔ ایہہ لو، سردار صاحب نے کہیا تے ملایا۔ ایہناں دوواں دی صلح ہو گئی اے۔ ہن تسی میچ لا کے کسے ہور سائیں نوں نہ مارنا۔ ہاں۔ اپنا خیال رکھنا، اپنے ارد گرد رہن والے لوکاں دا خیال رکھنا۔ اللہ حافظ۔